آؤ پہلے سپارے سورۃ بقرہ آیت نمبر 79 اللہ نے فرمایا عیسائی جدوں کافراں دے مقابلے وچ ہوندے سی اپنے زمانے دے اندر بے شک مصطفیٰ تو پہلے دی گل ہے، ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو پہلے دی گل ہے جدوں عیسائیاں دا کافراں دے نال پیڑ پینا جہاد کرنا ادو عیسائیاں دے پوپ نے پادری نے میدان جہاد میں دعا منگنی کی دعا منگنی قرآن نے گل لکھی ہے وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا وَقَانُوا تھے من قبل سونیا تیرے تو قبل یستفتحون فتح یابی دی دعا مانگنے سن یستفتحون علی الذین کفروا کافراں دے اوتے فتح پان واسطے سونیا عیسائی دعا مانگدے سی دعا وچ کی آندے سی ربا اللہم ربا ربنا اے ساڈے رب سامنے کافر نے بیمان نے اساں عیسیٰ علیہ السلام دے پیروکار ہاں مولا میدان جہاد نے جائیاں میرے مالکا سانو فتح کا فرما ڈائریکٹ عیسائی ادو دعا نہیں منگدے سی ادو میرے نبی تیرے نبی کائنات دے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نام پاک دا عیسائی وسیلہ دیندے سی رب محمد کریم دے نام دا وسیلہ سن کے عیسائیاں نو کافراں تے فتح